بڑھڑے پیو نو کلمہ بھی پڑھاونا ہوی آخر تیدا پیو ہے تا میرے واسطے بھی ایویں مقام رکھ دے جے کلمہ بھی پڑھاونا ہوی بڑھڑے نو کیوں اوکھا کیتئی جے کر مینوں آکھیا میں ٹر کے آ ونجا دوجا دے ماں پیو دی بھی عزت تھیندی پئی ہے ساڈے کول ہائے ہائے نبی پاک فرمیندے نا میں آکھا آمین ہلاک ہوے او بندہ کہ جیدی زندگی وچ بڑھڑے ماں پیو بھی ہن پے لیکن اللہ کریم دے دربار دے اندر ماں پیو دی خدمت کر کے جنت نہیں کھٹی ہلاک ہوے او بندہ تے نمبر 3 میں جڑے قدم رکھے جبریل اگو آکھا ہلاک ہوے او بندہ برباد ہوے او بندہ جیدی زندگی وچ رمضان دا مہینہ بھی آیا ہے رمضان دا مہینہ گزر گیا ہے اللہ تو گناہاں دی معافی نہیں منگی برباد ہوے او بندہ میں آکھا آمین جیرے مہینے وچ رحمت بندے نو ودی گلے دی ہوے رحمت ودی گلے دی ہوے تے بندہ وت بھی محروم تھی ونجے ہلاک ہوے او بندہ اگے جویں تانوں سمجھایا 11 مہینیاں وچ بندہ رحمت ودا گلیندا ہے رمضان وچ رحمت ودی گلیندی ہے بندے نو تے وت بھی بندہ محروم رہ ونجے نبی پاک فرماندے برباد ہوے او بندہ ہائے وت لوگاں سمجھا کہ اللہ نبی پاک فرمانے نا رحمت ودی گلیں دیئے بنیو لیکن اتنا خیال ضرور کرے اتنا خیال ضرور کرے بہت سارے روزے دار اے جین روزہ رکھے دن سوا بکھ دے نصیب کچھ نہیں تھیندا رحمت ودی گلیں دیئے روزہ رکھے دن سوا تس دے کچھ نصیب نہیں تھیندا بہت سارے بندن رات نو تراویاں پڑھ دن سوا تھکیڑے دے حاصل کچھ نہیں تھیندا کیوں یا رسول اللہ نبی پاک فرمیندے نا الصیام جنہ روزہ لے بندے نو گناہاں تو روکیندا جیڑا روزہ بندے نو گناہاں تو نہیں روکیندا روزے دار نو روزے رکھن دا ہی فائدہ تے جے کر رک گیا بندہ اللہ کریم دے پیغمبر فرمیندے نا مینوں اللہ پاک چا دسائے الصوم لی وانا اجزا بہ الصوم لی وانا اجزا بہی فی روایتنا الصوم لی انا اجزی بہی اللہ کریم فرمیندے نبی سونے نو میرا پیغمبر اپنی امت نو چلسا کہ باقی جنیاں عبادتاں ہی نا نماز بندہ پڑھے دوجے دیکھ گھننے نا حج تے بندہ ونجے دوجاں کو پتہ لگویں دے زکاة بندہ دے وے گھنن والے کو پتہ لگویں داؤں دے کہ زکاة دا مال تے پیسہ دیندا پیے صدقہ بندہ کرے دوجے نو پتہ لگویں دے نفلیاں بندہ پڑھے دوجے نو پتہ لگویں دے بندہ تلاوت کرے دوجے سن گھندن اللہ فرمے دے روزہ ہے جئی عبادت ہے کہ میں اللہ کریم تو سوا کہنوں بھی پتہ نہیں لگدا تے جے ویلے قیامت دا میدان ہو سی میں رحمت دے دروازے کھول کے بدلہ دیون تے آکھاں او فرشتیو ہٹ ونجو نماز دا بدلہ تواڈے ذریعے دیواں حج دا بدلہ تواڈے ذریعے دیواں میں زکات دا بدلہ تواڈے ذریعے دیواں تلاوتاں دا بدلہ تواڈے ذریعے دیواں ہٹ ونجو روزے داراں دے پینے الصوم لی وانا اجزا بہی الصوم لی وانا اجزی بہی ہٹ ونجو فرشتیو پاسے تے ہٹ ونجو روزے دار نے روزے والا کم کیتا ہے جہاں پتہ میں اللہ تو سوا کہنوں نہیں لگدا تے میں اللہ کریم بدلہ بھی دیساں ثواب بھی دیساں تا آپ دیساں تانوں بھی جلا تلاون دی لوڑ آوے تا صحیح بندہ رحمت دا دروازہ کھلا پیے برکت دا دروازہ کھلا پیے بخشش دا دروازہ کھلا پیے جہنم تو بچن دا دروازہ کھلا پیے آوے تا صحیح بندہ دل تنگ نہ کرے آ کے مل ونجے دروازہ اللہ دا اللہ آ گیا مہربانی کر ادھر وہ در نہ کھولیں گے ادھر میں در نہ چھوڑوں گا حکومت اپنی اپنی ہے وہاں تیری یہاں میری پروردگار خار ہیں بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں خار ہیں بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں کچھ بھی ہیں لیکن تیرے محبوب کی امت میں ہیں کچھ بھی ہیں لیکن تیرے محبوب کی امت میں ہیں حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں تانا دیں گے بت کے مسلم کا خدا کوئی نہیں اللہ دروازہ کھلا بھائی مہربانی کر اے بیٹھے ہیں سا چمبڑ ونجے جڑ ویلے بندہ پکا تھی ونجے جڑ ویلے بندہ اللہ نہیں چھوڑ اللہ لیکن تائیں روزہ تا بندے نے رکھے اعتکاف تا بندہ بیٹھے
لیلۃ القدر دا پیا گلیندے چھیکڑے دہاکے دی تاک رات وچ بندہ گلیندا پیا پتہ نہیں کھوے کوئی رات 84 سال دی عبادت نالوں بھی زیادہ ثواب ملے ایک کام بھی کریندا پیا روزہ بھی رکھیندا پیا تراویاں بھی پڑھدا پیا تلاوتاں بھی کریندا پیا لیکن نال نال کوڑ بھی مریندا پیا پیٹ دا تے روزہ رکھس زبان دا روزہ نہیں رکھا پیٹ دا روزہ رکھس کنا دا روزہ نہیں رکھا پیٹ دا روزہ رکھس ہتھاں دا روزہ نہیں رکھا پیٹ دا روزہ رکھس اکھ دا روزہ نہیں رکھا مثال سنے نبی علیہ السلام دا دور ہی دو زنانیاں عورتاں انہاں دے پیٹ وچ درد پے گئی ہے مسئلہ پوچھن واسطے آئے جویں اج بھی لوگ ساڈے کول مسئلے آ پوچھدے نا مولانا صاحب مسئلہ دسو بندہ بڑا بیمار بڑی تکلیف ہے کہ کرنا چاہیے روزہ کھولے یا نہ کھولے نبی پاک تو پوچھا گیا یا رسول اللہ پیٹ وچ بڑا درد ہے تکلیف ہے آپ نے فرمایا پیالہ انہاں دے سامنے رکھو پیالہ جڑے سامنے رکھا گیا ہے آپ نے فرمایا انہاں نو آکھو الٹی کرو تساں انہاں دوہاں جڑیاں نے الٹی کیتی ہے پیالے وچ جڑے الٹی کیتی پیالے وچ اندروں انسانی خون دے بوٹیاں نکلیاں انسان دے خون دیاں انسان دے خون دیاں بوٹیاں نکلیاں لہو نکلے دیکھن والے پریشان ایک چکرے بوٹیاں کیویں خون کیویں صحابہ کرام بھی حیران باقی سارے بھی حیران ایک چکرے نبی علیہ السلام فرمایا انہاں زنانیاں کول پوچھو او روزہ ہی پدا جی بالکل روزہ ہی تے روزے نال تساں کہندا گلا تا نہیں کیتا ہاں روزہ تا تساں رکھے گلا تا کہندا نہیں کیتا او گلا کیتا ہے اللہ قرآن پاک وچ فرمائے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتم او گلا کرنا ایویں ہے جویں بندہ موئے بھرا دی بوٹی کھپ کے کھاوے موئے بھرا دی بوٹی اللہ موئے بھرا دا گوشت کھپ کے بندہ جویں کھاوے ایویں ہوندا گلا کرنا نبی علیہ السلام فرمایا روزہ نے گلا تانی نے کیتا یہ بالکل کر بیٹھے ہیں صحابہ کرام پوچھ دینا یا رسول اللہ جے کر بندے دے وچ عیب ہوے تے دوجے دے سامنے بیان چا کرو اے تا گلا نہ بن سی نبی پاک فرمایا نہیں گلا تا ہوندا ہی ہوئے ایک بندے دے وچ غلطی ہے بندے دے وچ قصور ہے بندے دے وچ گناہ ہے تے تساں کنڈ پیچھو بیان کرو ایو تا گلا بندا ہے ایو تا غیبت بندی ہے تے جے کر بندے وچ عیب کوئی نہیں تے تساں بیان کرے سو تا بہتان بن ویسی اس نالوں وی ڈبل گناہ الغیبت اشد من الزنا اللہ دے پاک پیغمبر فرمیندے گلا کرنا اے زنا تو بھی بھڑے اللہ بندہ روزہ ہی رکھی بیٹھے گلا کو بھی شروع ہے ایدے پیٹ دا تا روزہ ہے پر زبان دا روزہ نہیں روزہ رکھی بیٹھے ناونے بھی نال سندا پیے پیٹ دا روزہ رکھس کنا دا روزہ نہیں رکھا روزہ رکھی بیٹھے زبان نال فوش گوئیاں بھی کریندا پیے لنڈ بھی مریندا پیے جھوٹی قسماں بھی چیندا پیے اللہ فرما دے کچھ تا سوچیاں او بندہ رحمت دا ودی گلیں دی اپنے آپ نو تے رحمت تو محروم کر چھوڑے رحمت ودی گلے دی آپ جو معروم کر چھوڑائی اساں تک کمی نہیں کیتی اساں شیطاناں نو ڈھک چھوڑائی تاکہ رحمت کھلی پئی ہوے شیطان بند ہوویں بندے نو ورغلا نہ سگن پر تے کہ کیتا رحمت جڑی سڈ ودی مرے دی آپ پچھو تے مل پیے میں تا آوازاں وی ماریاں یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ او گناہگارو اللہ دی رحمت تو نا امید نہ تھی وہ اللہ دی رحمت بڑی وسیع ہے بندے دے گناہ تاریاں تو بھی زیادہ ہوویں بندے دے گناہ درختاں دے پتھراں تو بھی زیادہ ہوویں بندے دے گناہ زمین دے ذراں تو بھی زیادہ ہوویں بندے دے گناہ جے کر پہاڑ تو بھی اونچے تھی ونجن اللہ فرما دے میری رحمت دا مقابلہ وت بھی نہیں کر سکدے آسائی بندہ یا ایوہ الانسانو ما غرکا بے ربک الکریم
او کہیں تینوں دھوکھا دیتا ہے اللہ تیری سندا نہیں، او کہیں تینوں پٹی پڑھائیے اللہ تیری قبول نہیں کرے دا، نا نا میں تا اللہ اعلان کرے نا اجیب دعوت الدائی اذا دعان، آ میرے دربار تے کہیں واسطے نال نہ کہیں وسیلے نال نہ، جے کر دنیا دے افسر واسطیاں نال کام کرن، دنیا دے افسر وسیلیاں نال کام کرن تے میں اللہ بھی واسطے وسیلہ نال کام کراں، ول اللہ تے مخلوق دا فرق باقی نہیں رہندا۔ فرق کی رہیا میں بھی کام کرا واسطے نال اللہ بھی کام کرے واسطے نال، فرق کے راسی نانا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ سب تو وڈا مہربان ہے تے ساریاں تو وڈا مہربان ہوندا ہے کہ جڑا بغیر واسطے دے وسیلے دے کام کر چھوڑے۔ آ صحیح رحمت ودی گلیں دی آ نبی پاک فرمیندے ایک بندہ آئی بنی اسرائیل وچ 1000 سال تو نہیں اپنے وجود تو ہتھیاروں نہیں لائے، 1000 سال تک اللہ دے رستے تے جہاد کرے داری ہے، لڑائی کرے داری ہے اللہ دے رستے وچ۔ صحابہ کرام بڑے حیران، ہاں 1000 سال تے جہاد کرنا اے کوئی معمولی نیکی بھی نہیں۔ اللہ قرآن ہی فرمائے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقل فوسطن به جمعا ان الانسان لربه لکنود۔ اور جہاد کرنے والا مجاہد اپنی جہاد رہ گیا، میں اللہ کریم کو انہاں گھوڑا دی قسم ہے جڑی گھوڑی تے چڑھ کے تے جہاد پیا کریں دے، مجاہد تا مجاہد ریا، گھوڑیاں دی بھی قسم ہے میں اللہ کریم نو جڑے گھوڑیاں تے چڑھ کے تے جہاد پیا کریں دے، مٹی اڑدی پئی ہے چنگاریاں نکلدیاں پئیاں سبحان اللہ۔ اللہ پاک فرما دے جہاد کرنے والا بندہ جڑے پیر رکھیں دے زمین دے اوتے الا کوتب لہ اس دے واسطے نیک عمل پیا لکھیندا ہوندا ہے۔ مجاہد نو ترہ لگے وت وی نیک عمل، پیاس آوے وت وی نیک عمل، ستا پیے وت وی نیک عمل، اللہ دے رستے تے جڑا جہاد کریندا پیا ہے اللہ دے پاک پیغمبر فرما 1000 سال تو نہیں جہاد کرے دا رہ گیا۔ صحابہ بڑے حیران ہوئے یا رسول اللہ ساری اتنی تا عمر نہیں اسا جہاد کروں گا، اتنی ساری حیاتی نہیں اسا اللہ کریم دے دین واسطے لڑائی کروں گا۔ صحابہ پریشان تھے، یاد رکھے صحابہ دی پریشانی اللہ برداشت نہیں کرے دا۔ نبی دے صحابہ پریشان تھی میں نہ تا اللہ برداشت نہیں کریں دا ہوندا۔ ایک چھوٹی جہی مثال چا سناواں، حضرت ابو بکر صدیق دے سامنے ایک یہودی چاکھا ان اللہ فقیر و نحن اغنیاء، تساں جو سنے دیو مسئلے اللہ دے نا تے ہک دیسو اللہ 70 تانوں دیسی، اللہ بھکھا ہے ساڈے تو چندے منگدا ہے۔ الیاذ باللہ یہودی بکواس کیتا، اللہ بھکھا ہے ساڈے کول منگدا ہے، آدھے میرے دین واسطے دیو میرے نا تے دیو، اللہ بھکھے استغفر اللہ یہودی بکواس کیتا۔ حضرت ابو بکر صدیق نو غیرت آئی اے اللہ نو بھونکے میں چپ کیویں کراں۔ آج کل تا لوگ آدھے نا مولانا صاحب ذرا مٹھا ہاتھ رکھا ہے، لوگ جے کچھ آکھن پہ خیر ہیں ہاں۔ حضرت صدیق نو غیرت آئی، ماری چاٹ رکھ کے یہودی نو منہ پھر گیا ہے تے یہودی بھجدا آیا نبی پاک دے کول اپنے بندے وی نال ٹور کے گھن آئے، او اللہ دے پیارے پیغمبر میں تواڈے دربار وچ آیا، تساں جو آدے ہو میں نبی ہاں اللہ دا پیغمبر ہاں انصاف کرن والا۔ صدیق میں کو بے گناہ چاٹ ماریے میں تا بدلہ منگدا۔ نبی پاک فرمایا صدیق نو سڈو، حضرت ابو بکر صدیق ہے، ہاں بھائی چاٹ کیوں ماری وی یا رسول اللہ اس گستاخی کیتی اللہ دی، آکھن لگا اللہ بھکھا ہے ساڈے کول چندے منگدا ہے، آدھے دین واسطے دیو مسیتاں چ دیو مدرساں وچ دیو اللہ دے نام تے دیو، بھکھے ساڈے کول چندے منگدا ہے، میں کو غیرت آئی تے میں چاٹ مار گیا۔ نبی پاک فرمایا اے یہودی تاد ہے میں گل کو نہیں کیتی، نہیں یا رسول اللہ گل کیتی۔ نبی پاک فرمایا میں انصاف والا نبی بن گیا، ابو بکر صدیق گواہ پیش کر، جے گواہ تیرے کول کونی تا چاٹ جھلن واسطے تیار ہو جا۔
جے میں آمنا دلال انصاف نہ کرے سا دوجا نو کیویں آکھساں جو تساں انصاف کیتا کرو میں تے انصاف کرن والا نبی بن کے آیا چاٹ جھلن واسطے تیار تھی ورنہ گواہ پیش کر یا رسول اللہ میں کیویں گواہ پیش کراں اے ہئی تے یا میں تریجی تا اللہ دی ذات ہے اور تا کوئی نہیں اللہ دے پیغمبر میں گواہ کتھوں گھناواں حضرت ابوبکر صدیق پریشان تھے نبی فرمایا چاٹ جھلن واسطے تیار تھی تاں پتہ لگا اللہ فرمایا ون جبریل صدیق پریشان ہوئے میں اللہ کی میں چپ کراں وانو لقد سمع الله قول الذين قالوا ان الله فقير ونحن اغنياء اللہ فرماتے میں صدیق دیاں گواہیاں دیواں میرا پیارا پیغمبر واقعی یہودی بکواس کیتے آکھن لگا اللہ بھکھے ساڈے تو چندے منگدے اساں کیوں دیوں ہک دے بدلے 70 کوڑے وعدے نہ بنے دے اساں یہودی بکواس کیتے صدیق نے چاٹ ماریے چنگا کیتا میں اللہ صدیق دیاں صفائیاں پیا دینا مسئلہ پیا سمجھے نہ ہم اللہ نبی دے صحابہ دی پریشانی برداشت نہیں کریں دا صحابہ بڑے پریشان تھے 1000 سال تو نہیں جہاد کریں دا رہی ہے یا رسول اللہ سادہ کے بنسی 1000 سال سادی عمروں دی اساں بھی جہاد کروں 1000 سال سادی عمروں دی اللہ دے دین دی خدمت کروں 1000 سال سادی زندگیوں دی 1000 سال نمازاں پڑھوں 1000 سال زندگیوں دی 1000 سال سجدے کروں 1000 سال زندگیوں دی 1000 سال تلاوتاں کروں صحابہ پریشان تھے اللہ صحابہ دی پریشانی برداشت نہیں کی تھی اللہ فرمایا ون جبرائیل نبی دے یار پریشان ہوئے میں اللہ چپ چا کراں ون جلدی ون انا انزلناہ فی لیلۃ القدر الف شہر جیڑی رات وچ رمضان شریف رمضان دی جیڑی رات وچ قرآن پاک آیا ہے آخری دہاکے دی تاک رات وچ 21 دی رات 23 دی رات 25 دی رات 27 دی رات 29 دی رات کہیں تاک رات وچ آیا ہے چھیکڑے دہاکے دی اللہ کریم فرمایا ون جبریل ون کے سنا میرے نبی کو امت کو جا سنا چھیکڑے دہاکے دی تاک رات وچ قرآن آیا ہے پتہ نہیں کیڑی رات ہے چھیکڑے دہاکے دی تاک ایک کوئی رات ہے میرے نبی دے صحابہ نو ون کے جدس جے کر اس رات دے اندر ایک سجدہ بھی تھی گیا 84 سال دی عبادت دا مقابلہ نہیں ہو سکتا صحابہ پریشان ہوئے میں چپ کراں انا انزلناہ فی لیلۃ القدر چھیکڑا دہاکا تاک راتاں اندازہ لگاؤ اللہ جے ویلے انسان نو بنایا فرشتے اس ویلے آکھدے پیان اگے جویں تانوں اشارہ کر کے سنایا ہے دوبارہ سن گن لو نویں ساتھیاں نو بھی پتہ لگے فرشتے آکھن لگے اللہ اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء اللہ انسان نو بنایا مٹی وچوں پانی وچوں بھا وچوں ہوا وچوں اے چار شیاں رلیاں مٹی انہاں وچ زیادی ہے باقی شیاں بھی نال رلیاں پیاں کیوں جو مٹی نو گنا گیا پانی نال گن کے تے سٹ دتا گیا دھوپ وچ اوتے ہوا بھی لگی دھوپ بھی لگی اللہ جتھاں چار شیاں رل ونجن اتھاں خیر نہیں ہوندی کیونکہ بھا تے پانی دا جوڑ نہیں ہوا تے پانی دا جوڑ نہیں پانی تے مٹی دا جوڑ نہیں اللہ پاک خیر نہ ہوسیا فساد نہ ونج کے کرے زمین وچ خون ریزیاں نہ ونج کرے زمین وچ اللہ کریم فرما دے او فرشتے جڑے اعتراض پہ کرے دیاں اللہ پاک دے دربار وچ اشکال پیش پہ کرے دیاں اللہ نانو نو سبے بے حمدے کمانو قدے سو لک غور کرے میں آخری گل کر کے دعا کراں فرشتے آکھن لگے اللہ تسبیحاں واسطے اساں جو کافی ہیں رکوع بھی کرے دے پئے ہیں سجدے بھی کرے دے پئے ہیں عبادتاں بھی کرے دے پئے ہیں نمازاں بھی پڑھ دے پئے ہیں تے جیڑی رات وچ قرآن پاک آیا ہے آخری دہاکے دی تاک رات وچ اللہ فرما دے تنزل الملائکۃ والروح فیہا میں فرشتہ کو بھیج دینا جبریل کو بھیج دینا اور تساں تاں آکھ دے آوے فساد ون کرے سی بندہ زمین وچ ونجو اے رمضان دی آخری دہاکے دی راتاں وچ جا کے میں اللہ نو راضی کرن دی کوشش پیا کریں دے تساں تا دیاوے فساد کرے سی اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک دیکھو عبادتاں انسان دیاں بیوی بچے نو چھوڑ کے گھر والا نو چھوڑ کے میرا دربار تے دروازہ ملی پی ہے ہن میں بھی فیصلہ پیا کرے نا او بندیو من صام رمضان ایمان و احتساب قد غفر له ما تقدم من ذنبه من قام رمضان
انسانا ایمانا و احتسابا قد غفر له ما تقدم من ذنبه میری رحمت دا دروازہ جو کھلا پی ہے روزے رکھ دیہاں دے گناہ پچھلے معاف تراویح جا پڑھ پچھلی راتی دے گناہ معاف اللہ الفاظ قبول کرے وما علینا الا البلاغ